پھر ہور کوئی نہ مذہب ہوندا اوندا پتر پھر لڑکھڑاوے ممکن ہی بولو نا خدا دی عزت جلال دی قسم حضرت جی مجدد الف ثانی رحمت اللہ تعالی علیہ ورضی اللہ تعالی عنہ دیاں عظمتائیں وراء الوراء سن دے نہیں پہ وہ پیر مان کردہ ہے ہاں کہ میرے ڈھیر سارے مرید جے پیر آکھے میں نوئی ہو بہوں میں نہیں توجہ ہے یا نہیں پیر نو ملے تو پیر آکھے ہی ہو بہوں میں تو جے اندہ ابا پاک محمد نو ملے نہیں بول دے ہی نہیں نا خدا دی عزت کی قسم ہر چیز دی ایک اساس ہوندی ہے تے اسلام دی اساس صحابہ دی وفا ہے خدا دی عزت جلال دی قسم میں آیت دا ترجمہ کرنا تھوڑے جے پہلے تیار تو ہو نا میں ہاں قادری پر ذوق چشتی ہے توجہ ہے یا نہیں قبلہ چشتی صاحب اللہ ابن عزت دے بھائی جان میرے بڑے پرانے محبت آلے سر جی میں جٹاکی گالے چنا آئی صاحب پنجابی دی ایک ونڈ کردہ ہونا میں قبلہ شرافت صاحب نو نال لیا میں کہا جی فیصلہ آباد جانا ہے انہاں کہا خیر تا ہے میں جی آکھیا میں اتھوں ایک پلاٹ لینا ہے 5 ایک مرلے دا حجی اور انوی نال لے لیا سیانا بندہ محسوس ہوندہ ہے توجہ کرنی ہے جی وانڈ نہ نکلے تو پیسے واپس اللہ آپ نو عزتاں دے جی جاگو نا تھوڑا ٹائم ڈھیر سارا ہو گیا قبلہ انہاں نو میں 3 پلاٹ وکھائے گل تو سمجھنی 3 پلاٹ وکھائے پہلا وکھایا انہاں کہا اے نہیں مونا صاحب ٹھیک میں انہاں نو دوبا وکھایا انہاں کہا مونا صاحب اے بھی نہیں ٹھیک 3 وکھایا حاجی صاحب آن دین اے ٹھیک ہے میں کہا اے تو گل واقعی ٹھیک ہے کہ 2 پہلے تھوانو پسند نہیں آئے 3 پسند آ گیا ہے پر میں نو کارون بھی دسو What is the logical reason وجہ کیا ہے انہاں کہا حضرت جی سیانے بندے ہو تو پی ایچ ڈی یقیناً مرنڈا ویچ کے نہیں کیتی پڑھ کے ہی کیتی ہونی ہے یہ گل سمجھو کہ جڑا پہلا پلاٹ ہے نا ان دی لمبائی ڈھیرے ایسا چڑائی گھاٹے ایتھے جے بووا وڈا لیسن گڈی لگاون واسطے بیٹھا کائی نو بڑھنی میں کہا جی یہ تو گل واقعی ویلیڈ ہے یہ گل تو سر جی واقعی ویلیڈ ہے اگر لمبائی ڈھیر ہوئے تو چوکھی لمبائی نو کی کرنا انہاں کہا جڑا اگلا میں ریجیکٹ کیتا ہے نا ردیا ہے وہ چوڑا ڈھیر آیا گل سمجھو میں جٹ دا بالا جٹاکی گل چوڑا ڈھیر لمبائی تھوڑی جنے اتھے بھی سادہ گھر کوئی نو بڑھنا تے میں حضرت جی اگلا کیوں پسند کیتا نے جنے گنیاں چارے گٹھاں اے میاں صاحب نو سننا میں تھاپڑے مار دیاں اس تو تھانو سناندہ پیا آندے آنو شابہ سے منیا ون چنگی کٹ چھڑی توجہ ہے آکھیا چشتی صاحب میں نے آکھیا جن دی لمبائی تے چڑائی برابر ہوئے او چنگا ہوندہ ہے جن دیاں چاروں چونڈاں برابر چھومے نو بڑی مہربانی عائشہ اللہ تھانو مدینے لے جاوے میرے لئے دھیان کرو جنیاں چاروں چونڈیاں چاروں چونڈو لمبائی برابر چڑائی ہاں جنگا حدود اربا جنگا آتا برابر ہوئے چارے چونڈا عائشہ برابر ہوئے نو تھے ہی گھر چنگا بڑھدا ہے میں آکھیا سدھا پدھرا بندہ باڑا بندہ کمزور بندہ ڈنگا پلاٹ نہیں لینگا اللہ سونا ڈنگا کینا کیویں قبول کرسی ڈنگا ایمان کیویں قبول کرسی ایمان ہوئی قبول جیندے وچ ابو بکر دنیا چے عمر برابر چے عثمان پوری ویلیو ڈگنیٹی ہے تے علی آلہ بھی کھانا پورا ہے وہ جو پہلو محمد میں دربار بنا ہے تسی بولو بھائی جان سر جی سدھی جٹاکی گل اے تا قبلہ صدیقی صاحب نو ہی پتا ہے بھئی وہ کم دا تو اے نا گل سوچ کے داد اپا ہی چھلا لی سے اور پیر صاحب کو لے کہا گیا نا مجدد الف ثانی رحمت اللہ تعالیٰ علیہ کو آپ نے ان کچھ عرصہ پہلے چھڑایا بھی افہیم نہ کھا دی کر اور میں گل اونا دی کرسا تے وانڈ مصطفیٰ دے علماء دی کرسا ذرا بولو نا سبحان اللہ آپ نے انہوں کسے وقت جنہوں مرید کیتا فرمایا بھی ہون افہیم نہ کھامی وہ کافی عرصے بعد آیا تے حضرت دنال نے سفر کرے پیا حضرت جگہ نگاہ بھر کے ویکھی نا توجہ ہے یا نہیں اور ولیدی تو نگاہ دا بھی بڑا حضرت جی کمال ہوندہ ہے حاجی صاحبو حضرت سیدنا ابا یزید بستامی
ایکری کتے تے نظر پا چھٹی کعبے دے رب دی قسم او کتا پھر کتیاں دے وچ نہ ٹرنا او مڑے مڑے ٹرے تے جڑے دوے کتیاں نو اندے ارد گرد بھویں نو آکھے نو تیتھے ولی دی پے گئی ہے تیتھے ولی دی پے گئی ہے تیتھے ولی دی پے گئی ہے اگر ولی دی نظر کتے دے پے جاوے کتا جدا ہو جاوے میں مثال نہیں دیندہ توڑ پڑندہ گل سمجھو یار لوگ آندے نو ولیاں دے نال رلساں تے ڈیسی کی مکھا کتے نو تے جنت ڈی گئی آئی نہیں بولے نہیں بولو بھائی جان بولو لوگ ساڑھے کول پوچھ دیں ولیاں کول کی لین جاندے ہو ولیاں دے کول کیوں باندے ہو ولیاں نال سنگا کیوں جوڑ دے ہو میں آکھیا کملو نہ پاڑ جے ہووے ذاتا کتا تے ٹور ولیاں دے نال پوے اپنے آپ نو کتے تو بیڑا نہ جان نہیں یا میں نلائکہ یا تھوان نیندہ رہی ہے توجہ ہے یا نہیں ہووے کتا پر وہ نہ کتیاں ورگا نہ ہوئے جڑے ولیاں تے بھوک دے میرے کریم کول ایک رولا آ گیا ایک غلام آیا ان دی بھی پلی پٹیتی ہوئی توجہ ہے باب ایسا بڑی مہربانی تو سی کدی اگے تھوڑا جاندے آیا نا ان دی بھی لاتو زخمی دعا آیا ان دی بھی زخمی تریہ آیا حضور پیر صاحب ان دی بھی زخمی نبی کریم نے فرمایا علی جی سونا حکم ہوئے فرمایا انہاں تو پوچھتا صحیح ہویا کی نہیں انہاں خیارز کی تا سونا وہ پھلانے یہودی دی ایک کتی ہے پلیز اٹینٹیو او مائی لارڈز تھوڑا جا توجہ دے بیاہ اللہ تو انیستا دے بے علی نو نال لیا مصطفیٰ نے فرمایا ٹورو یہودی تو پوچھئے تو صحیح ہے کتی نو پٹا گھت نہیں اسی انو گنی میرے کریم اکا صلی اللہ علیہ وسلم چل دے یہودی دے بوے تے یہودی یہاں یہودی پریش کالا آیا کہیں کلمہ پڑھ کے یہودیاں لے کام کر دے نہیں تیوں نہ پڑھیا کوئی نہ پھر بھی ادب کر دیا محبوبہ تو نکتہ چینی کرن تو جڑا باز نہیں ہوندہ اصل منافق جانی انہوں وہ جھوٹا پیار جتاؤندہ سانو دسیا عشق دے مفتی جڑا مڑ مڑ فرماؤندہ آزم جتھے دل لگ جاوے عیب نظر نہیں ہوندہ نا وہ تا گھٹیا قسم دے انسان داجی صاحب صدیقی صاحب جڑے نبی دے انگلیاں چیندے نو اسی جس بریلیاں نے بابے نو اپنا امام مندے آئے آدھا سب سے شرافت علی چشتی صاحب نے اگر لکھا چھڑیا ہے جشن عید میلاد النبی اور سب سے آلہ ہولا نہیں ہاتھ نے چندے پہ سب سے آلہ ہولا اپنے مولا کا پیارا اپنے مولا کا پیارا جس کی دو بوند ہے کوثر و سلسبیل ہے وہ جان مسیحا بولدہ نہیں جس کی دو بوند ہے کوثر و سلسبیل ہے وہ جان مسیحا ہاں اللہ اکبر ہے وہ کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا تو وجہ میرا یار نے دکھا جن ویت کے چند شرماوے ادھی راتی دن چڑھ جاوے جے وہ سوڑا وقت نقاب ہٹاوے بجلی جلدی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے
नशीले मस्त रसीले साउंड होंदा है प्रमोट करने वास्ते ही इज़ गोइंग टू टर्ड मी हाँ अल्लाह अकबर कबीरा बोलो सुभान अल्लाह अल्लाह अपनू इज्जत देवे मेरे मुस्तफ़ा जी आ कोई भी नहीं सर जी वेखो ना सर मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया मेरे ज़माने वर्गा किसी दा ज़माना नहीं मेरे बाद आवन वाले ज़माने वर्गा उस तो बाद आवन वाला नहीं यानी बेहतरीन ज़माना मुस्तफ़ा दा उस तो बाद बेहतरीन ज़माना मुस्तफ़ा दे खुलाफा दा उस तो बेहतरीन है सिलसिला हुण किड्डे कमले लोग हैं सारियां तो बेहतरीन ज़माने आलियां दे बेहतरीन लोगां दे बारे वो गल्लां चबलां करदे नहीं जिन्हां दा ज़माना भी भैड़ ते आप भी भैड़ नहीं बोलते ही नहीं सर मुख्तलिफ कैडर होंदे ने चाहे थोड़ी जॉब होवे चाहे तुसी स्टूडेंट हो चाहे थोड़ा केड़ा भी वाक ऑफ लाइफ होवे ना बेहतरीन लोग अलीट क्लास मुस्तफ़ा दे गुलाम हैं अलीट क्लास वाले बोलते ही नहीं यार ओ अलीट क्लास ओ गारबेज क्लास अलीट नाल कोई कंपैरिजन ही नहीं कोई मवाजना ही नहीं जेड़े आए फितनियां दा दौर है सर मुस्तफ़ा जान रहमत ने इरशाद फरमाया सी एक दौर ऐसा होना ईमान बचाना मुश्किल जान बचानी सौखी ईमान बचाना मुश्किल उस फितनियां दे दौर च काले मुँह वाला खलो के आंदे अबू बकर दा ईमान साबित कर समझ आइए जी मैं आख्या पहलू तू अब्बा साबित कर वो अगली गल बात दी नहीं बोलते ही नहीं तुसी समझ आई ओ जी कुत्ती जदों वढ़िया ना मुस्तफ़ा जान रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम अली भी नाल लिया होया है अबू बकर भी नाल उमर भी नाल उस्मान नाल मुस्तफ़ा दा तो नहीं सरदा अबू बकर ते उमर तो बगैर पता नहीं तू बलां किदों आई है अबू बकर तो बगैर सारू नहीं बोलते ही नहीं तुसा इमाम रब्बानी कहंदे मुस्तफ़ा दी ज़ियारत हुई अबू बकर भी नाल हजूर उमर भी नाल उस्मान भी नाल अली भी नाल मुस्तफ़ा ते रख दे नाल ते तेरे मुँह च क्यों दी राल हाँ वो गलीज बंदा जड़ा अबू बकर ते उमर ते भौके हुण वे कुत्ती तू पुछने तू दस जागदे हो सुभान अल्लाह मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम यहूदी कोल गए यहूदी कदमां ते हथ रख के आख्या सोहणिया वखोत क्यों कीती मैनू आर्डर लामिया मैं आ जावां अज अर्शिया चुमा पैर तंडे लब गुल वे सिंजदा तू वासे जड़ी गुजरी लौत मैं जड़ी दी दुख भुल वे सिंजदा तू वासे नौ शाद में कोची कमले दो लग मुल वे सिंजदा तू वासे हाँ जे भी नहीं समझ आई ते फिर सुन ले काफ का दिया खोल किताब दसा एड वक्ते निमाज दो यार आ गए एक मैं तो फर्ज अजीम दोहे पानी सर तो तार आ गए ना शाद निमाज कज़ा परसा उठ अदब कर यार आ गए हजूर किबला चिश्ती साहब सदीकी साहब हाँ यहूदी पर बंदे दा पुत्तर आ ए ना आंदा कि कद तू पिछे नबी नहीं जानदा ए ना आंदा नबी दे चाया कुछ नहीं होंदा और जिन दे चाया रब किबले बदले जे नबी दी चाहत नू पसंद ते उदे ही मुंह रख होनी काई नहीं मैं जी ये नहीं ना होंदी थी उत्थे भी काई नहीं होनी तवज्जो है या नहीं मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम गए यहूदी बुआ खोलिया बड़े अदब तकरीम नाल तवज्जो है या नहीं अर्ज करता है लजपालो थानू आवन दी केड़ी लोड़ है मैनू हुक्म देंदे मेरे करीम ने फरमाया वो तेरी यार कुत्ती मेरे गुलामां नू नुकसान पहुंचाउंदी है सद न जरा वो सदी कुत्ती आ गए कुत्ती आई आ बनी इसराइल दे वलियां दा ओ कुत्ता या करे तेरा की ख्याल है इस कोई नहीं या कीता इस जड़ा या कीता इंज एक लित्तर मार गई है करीम दे अगे यकीनन अदब नाल झुक के सिर निवा के मेरा नबी हर शय दा नबी है मेरा नबी हर शय खुश के तारे सुरखे सोजीब जज़ाकल्ला हर शय दा नबी है मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उन्हें मुखातिब फरमाया तो मेरे गुलामां नू क्यों कटिया है उस यकीनन ये अर्ज़ की होनी है सदीकी साहब चिश्ती साहब अल्लाह सोने एकरी जुबान दे में ना इश्क तेरे दी नहर वगे कई तर गईयां कर्मा वालड़ियां कई कोंजियां लग पार गईयां खड़ियां रोमन शक्ला वालड़ियां शक्ला वेख के न विसी असलो बारू लाल ते अंदरों कालड़ियां जे यार फरीद कबूल करे भावे गालड़ियां
متھے لا لڑی اللہ عزت دے بڑی مہربانی میرے کریمہ کا اسلام اللہ دی بارگاہ عرض کر دی سونے ایک زبان دے کیوں دے ماں تینوں لوڑ نہیں گل کرن دی عرض کر دی سونے مینوں نہ دے یار دے نا تے چا دے میرا اپنا وجدان ہے یار دے نا تا دے یار دے نا تے دے چھڑ یار دے نا تے دے چھڑ چاچا یا کتیاں دی نسل چو پر اے پتاس نبی دے صدقے ہر شے دین دی نہیں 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 بولدا ہی نہیں بریلی والا غیرت مند بابا دا نعمت خادم حسین رضوی صاحب فرماتے ہیں آج لے ان کی پناہ آج مدد مانگ سے کرن مانیں گے گر قیامت میں مان گیا اللہ اپنو جتنا دے وے زبان مل گئی زبان مل گئی عرض کر دیئے سونے میں ہرگز مینوں پتہ ہے مینوں پتہ ہے مینوں پتہ ہے مینوں پتہ ہے تیرا غلام اسی تصر سیرت نور دے وچ حاجی صاحب وہ کتاب پڑھی ہو آندا ہے I am slave of holy prophet do you know me وہ شیر ٹکریا نا سراقہ نو نہیں بول دے ہی نہیں تے میں سر مجدد پاک پڑھ کے آیا ہم مجدد پاک دا بھی ایک غلام ان میں شیر ٹکر گیا حوالہ میں دے سا ان میں حضرت جی شیر حضرت نے پڑھا ان میں شیر ٹکر گیا اس بھی آکھیا I am not ordinary person میں کوئی عام بندہ نہیں کہیں دائیں تے حاجی صاحب سنیا ہے چوگ جنان دی موتی او چگ دے نہیں دانے پیر جنان دے کامل او کمبلے بھی سیانے اللہ حاجی صاحب بولو ذرا سبحان اللہ او ساکھیا میں سائیاں علم او ساکھیا میں بول دین او ساکھیا میں سائیاں عالم تے پھر پتہ کی ہویا وہ اگو جدو سائیاں او سکھی وکھائیاں نا تے اس پھر مرشد نو ساتھ ماریا میں تو اچھا نہیں پڑھیا جاندہ میں کوشش کرنا تسی محبت فرمایا توجہ ہے نا او سی واقع ہونا ہے سونے جے میری چھوڑی جی ماٹھی آواز برداشت کر لو تے میں پڑھ دینا سونے فریاد کپران دے جتھے مچھ نہیں بیندے ڈر کے ہو ہاں سر اسی چکے غوث پاک دے منن والے آئے نا اس بھی ہوئی آکھیا ہونا تے پھر پتہ کی شیر نو ویکھ کے بے ہوش ہو کے ڈہ گیا کہندا ہے میں جدو جاگیوم نہ شیر آ تے نہ پیر آ اس آکھیا دس تھا صحیح وجہ کی بنیا فرمایا جنوں سد ماریا او ڈنڈا لے کے آ گیا او شیر نو ہی دو چھڑیاں انہوں سمجھایا تینوں نہیں پتا ساڈا غلام ہائے تینوں نہیں پتا بول نہ جا رہا ہاں اگر شیخ سرہندی مجدد علیہ ثانی اپنے غلام نو ایچھے مار نہیں کھاڑ دیتے امام الانبیاء ابو بکر سے عمر دا وار نگاہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تکبیر نعرہ حیدری حق چار یار حق چار یار حق چار یار
اچھا احمدآباد شریف زندہ باد، آستانہ عالیہ احمدآباد شریف زندہ باد، جامع مجدد الثانی زندہ باد۔ توجہ ہے اب آپ میرے کریم نے اس کتیا تو پوچھا کیوں وڈھیائی، وہ بڑے ادب نال تکریم نال عرض کر دیے سونیا میری انہاں نال کوئی لڑائی کائی نہیں، پر او بندہ مینوں نہیں چنگا لگدا جڑا ابو بکر تے عمر دا گستاخ ہوئے۔ کتیاں نو تا او کتے نہیں چنگے بیٹھے ہو نصیرہ واللہ اس طرح دینے میں حوالے دا ذمہ دار ہاں۔ چاچا توجہ ہے جڑا ابو بکر دا عمر دا گستاخ ہوئے شیخوین دا گستاخ ہوئے ان دے کونو کتے ایچھے بھی بڑھ دے میں نو نہیں پتا اتھے بھی بڑھ دے کہ نہیں، پر کتی گھرتی آئیا اس گھرت کھا کے دسیا ہوئے بندہ خالق دی مخلوق تے خالق دے یاراں دا گلا سنے اے میچو نہیں ہوندا۔ وہ سمجھ آئیے گل دی ایسا توجہ ہے وہ وڈیا اس تو کہ بھئی یہ ابو بکر تے عمر دے گستاخن خدا دی عزت دی قسم ہے۔ مجدد پاک فرماندے نو جڑے میرے پاک نبی دے صحابہ دا حیا نہیں کردے وہ مصطفیٰ دا حیا نہیں کردے، تے جڑا مصطفیٰ دا حیا نہیں کردا وہ کلمے چ کوئی نہیں۔ ہاں مجدد پاک کے فرماندے اگلی بھی گل میں انہاں سائیاں تو دلیل پیش کرنا، وہ جڑے بندے ہوڑیاں نے بھی افیم نہ کھادی کر کملیا نظر ولی کیتی نا فرمایا تینوں جو آکھیا چھاڑ دے جی کوئی نو چھڈی سر نوا گیا اندر لجپالو تھانو پتہ لگ گیا میں چھڈی کوئی نہیں ہونے انشاءاللہ چھڑ ساں پر دسو تو صحیح تھانو پتہ کیویں لگا؟ آپ فرماندے میں تیرے دل تے نظر پھیری۔ ولیاں آلیاں دا اے ایسا فائدہ ہے وہ گستاخ نہیں ہوندے، ولیاں آلے دا اے فائدہ ہے وہ مصطفیٰ دیاں شاناں پوریاں مندے ہیں کیونکہ انہاں دے پیر و مرشد ہی ایڈا کامل ہوندا ہے، وہ ساری خوبصورت ڈگنیٹیز دا مالک ہوندا ہے، وہ ہوندا مصطفیٰ دا غلام ہے پر مصطفیٰ دیاں شاناں دا عکاس ہوندا ہے۔ اس عکاسی پیر و مرشد چو ویکھی ہوندی وہ آندا ہے پیر میرا ایڈا کامل ہے تے علی دا پیر کیڈا کامل ہو سی۔ توجہ ہے یا نہیں؟ اگر مجدد پاک نظر پاویں اپنے غلام دے دل تے ویکھ لویں دل سیاہ ہے، مجدد پاک وڈن جے محمد مصطفیٰ کملے نہ بنے کرو، مجدد پاک اپنے غلام نو ویندن کالس دل لالائے تے مصطفیٰ جان رحمت ابو بکر نو کوئی نہیں ڈٹھا ہونا، عمر نو کوئی نہیں ڈٹھا ہونا، عثمان نو کوئی نہیں ڈٹھا ہونا، علی نو کوئی نہیں ڈٹھا ہونا۔ کملے ہو مصطفیٰ جان رحمت نو رب یار ہی وہ دیتے ہیں جڑے یار دی شان دے عین مطابق۔ اگر عمر فاروق دی گل کریے ہاں وڑکیاں دی گل کتنے پوتر راجی ہوندے سر میں تھانوں ایگزامپل دینا ہے میرا پیچھے لدھیانوی برا بیٹھا ہے اس میں نے آکھا ڈاکٹر صاحب تسی مدینہ پاک جا رہے ہو مکہ پاک جا رہے ہو انج کریا بچیاں دی شادی کرنی ہے آئے پیسے تے 3 تولے اتھو عرب وچوں سونا لویا سنیا خالص ہوندا ہے۔ میں کہا جی انشاءاللہ لئیو سا 21 دن دا پیکیج آ گل سمجھیے میں مکانم جلدی 21 دن دا حضرت جی پیکیج آ 21 دن بعد آ گیا میں 22ویں دن انہوں نے ملیو میں انہوں نے پیش کیتا ایسا کہا جی مہربانی بھلا ہوئے تو آندا میں تھے نیک کیتی یہ 4 دن بعد سنارے کل چلا گیا گل تو سمجھنی سر فرضی گل ہے لیکن ونڈ ہو جاس اللہ آپ نے عزتاں دے جی جزاک اللہ یہ گیا سنارے کل سنارے آکھیا یار یہ تو کوئی تیرے نال ہاتھ کر گیا یہ تو سونا ہی 2 نمبر ہے یہ بڑا پریشان مولوی اعتماد والا بندہ تقریراں بھی کردا تے ایک ہی میرے نال تو ہاتھ کر گیا وہ 3-4 دن لگا کے تو مینوں آ گیا بیٹھا کے چاہ پانی پوچھا پر منہ بیڑا میں کہا جی کی ہویا جنے ڈاکٹر صاحب تھے بڑا اعتماد کرنا دا لینا ہے کوئی 1,50,000 رکھنا ہے تو میں 10 کے رکھ لیندے ہو آئے بیڑی بڈھا سونا 2 نمبر کیوں دیتا نے میں ہوں حیران پریشان پہ میں اس دکان تو لیا جڑی چوٹی دیا جڑی نامی گرامی پیر بھائی دکان ہائی ہوں یہ رولا کیے میں پریشان گھر بڑے ہوں گھر دیاں چنگیاں ہوئیں تو بڑے سوکھے اس آکھیا کرما لیا گھابر نہ تو کدی ہور دی چیک کرا کسے ہوری نو
چیک کرا وہ میں آخیا بھلا پریشان نہ ہو چلو اس سنارے کو انہیں بھی اس آخیا کون آدھا بھیڑ ہے کون آدھا ہے نہیں تھی یہ 16 آنے میں تو لکھا لا میں آخیا جی نو نہ تسلی ہوئی ٹورا اس کول بھی چلیے اس کول گیا سے اس آخیا 16 آنے تریے کول گیا سے اس آخیا 16 آنے میں کیا ہون جنے یار تو سچا ہے تو لیامن والا بھی اوکے آئے میں لمن والا بھی اوکے آم جڑا پرکھن والا وہ بھیڑا اوے ابو بکر عمر تے عثمان علی او سونا ہے سر بڑی مہربانی ہے سر او سونا ہے جڑا دیوان والا خدا ہے لمن والا مصطفیٰ ہے جڑا سنارا ہے او بیکار ہے جنہاں دے غدار ہے ہاں جے غدار نہ ہوتا تے آکھیا بڑے یار نبی دے یاراں نہیں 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 یہ مزہ نہیں آتا رل کے پڑھو بڑے یار سارے پڑھسن تے گل پڑھسی جڑا ابو بکر دا محب ہے عمر دا جانی سارے ذو رین دا محبت والا ترجمان واکھے بڑے یار نبی دے یاراں دا بڑے یار نبی دے یاراں دا شت ہی تا چل مدینے ویکھ جوڑ مزار دا بڑے یار وہ جو پہلو ہے محمد میں دربار بنا ہے قرآن یہ کہتا ہے وہی یار بنا ہے وہ 3 میں شامل پھر 4 بنا ہے وہی بعد محمد کے سردار بنا ہے جا کھول کتابیں تحقیق یہ کہے گی تو جو بھی کہے انہیں دنیا صدیق کہے گی بڑے یار بڑے یار نبی دے یاراں دا اے فیصلہ اے پنجاں تے باراں دا بڑے یار میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا میری امت تے ابو بکر دی محبت تے ان دا شکر واجب ہے نہیں بول لے نہیں جی میں نماز واجب روزہ واجب حج واجب او میں ابو بکر دا پیار بھی میرے نال ہونا حدیثاں سنو میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک غلام ہے جدو ٹرے آنا تے ابو بکر نو کانڈ کی تھی اس بولو شان صحابہ سنو نا ابو بکر نو کانڈ کی تھی میرے مصطفیٰ جان رحمۃ صلی اللہ علیہ وسلم گھر اپنا مسجد نبی تشریف لائے ممبر تے کھڑے ہوئے فرمایا او کیڑا بندہ ہے جڑا ابو بکر نو کانڈ کردا ہے جیڑا مصطفیٰ جیڑا محبوب خدا ابو بکر نو کانڈ کرنا برداشت نہیں کردا تے جیڑا کمینہ ابو بکر دی شان وچ گستاخی کرے ان دی قبر چوسی آئے حاجی صاحب میرے نال لگے میں کہ حاجی صاحب چلو میں دوست نو ملنا ہے یہ میرے نال میں کہ حاجی صاحب بزرگ ہو میں بوا کھڑکایا اس پوچھا ہو از ایٹ دی ڈور من دکل باب دروازے پر کون ہے میں کہ ڈاکٹر غلام یاسین اس کہ آ جاؤ میں یا اندر وڑے ہوں نا اسی بہ گیا سے حاجی صاحب تو میں ہولی جا کاننے چاہتا ہے ڈاکٹر صاحب تسی تو میرے یار ہو او میرا شریک ہے انج کرو میں انہوں کوئی نہیں بان دینا انہوں گھلو ہکلیاں بانا نے تو مٹھائیاں بھی کھانے بھی کھویساں جی میرے ناکے کو جویا نا نہیں چاچا تم ہی بول اللہ تینوں مدینے فری لے جاوے توجہ ہے یا نہیں جیڑا یار نال اچھا سلوک نہ کرے تو ایڈا گھرتی ہیں تیری گھرہ تو تھی اجکل نہیں دین دی تے جڑا گھرتاں دا بادشاہ ہے جڑا ابو بکر نو مندہ بولے اون دی کبارش مدینے والا ہوندا ہے سر جی ایک بندہ مار گیا عائشہ بندہ مار گیا مصطفیٰ دے غلامہ عرض کی تی سونیا جنازہ پڑھا میرے کریم تشریف لائے منہ تو جو پردہ چایا نا کپڑا ہٹایا میں کوئی نہیں پڑھینا سونیا تو رحمت للعالمین ہو محبوب خدا ہو رحمتاں دے سراپا رحمت ہو سونیا مہربانی فرمایا ضرور فرماندہ پر ہووے عثمان دا غدار ہووے عثمان دا گستاخ تے
پڑھاواں جنازہ میں زری ایک نہ دھوتا ہویا چونے ورگا وہ مینوں اے دسو جیڑا مصطفیٰ تریے دے گستاخ دا جنازہ نہیں پڑھیندا پہلے دے گستاخ نہیں بولے نے بانے یار نبی دے یارا سکہی تو ٹر مدینے بیکھ جوڑ مزارہ دا بانے یار نبی دے یارا بسم اللہ بانے یار نبی دے یارا میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا مینوں اس ذات دی قسم جائیں مینوں نبی محبوس فرمایا اے ابو بکر جن دے دل وچ تیرا بغض ہو سی جڑا تیرا دشمن ہو سی بھاویں 70 نبیاں دے اعمال لے کے آیا جنت نہیں جا سکدا حدیث بڑی کم کنز العمال دی حدیث پاک ہے تساں توجہ نہیں کیتی جیڑا مینوں اس ذات دی قسم جن دے قبضہ قدرت وچ میری جان ہے اس ذات دی قسم جائیں مینوں نبی برحق محبوس فرمایا ہے اے ابو بکر جیڑا تیرا ہویا نا دشمن اس نو رب جنت نہیں ٹورنا بھاویں 70 نبیاں جتنے اعمال لئی ودا ہوئے نبیاں تو بعد اور کوئی نبی ہو نہیں سکتا مصطفیٰ نے تا مینم حد کر دیتی فرمایا ابو بکر گناہگار جنت جا سکتا ہے پر تیرا غدار جنت دی خوشبو بھی نہیں سونگ سکتا اسے تو دسیاں نے آئے خدا کا بندہ نبی کا دل پر بسم اللہ اللہ اجتا دے وے ہر شاپ نورانی چہرہ سونی ناڑی کیوں نے ہوئے باڑے یار نہیں ہلے جلے نے باڑے یار نبی دے یارانا سکہی تو ٹر مدینے بیٹھ جوڑ مزارانا ایک نا اہل تشہیر دی کتاب چوکے میں تھے اگے ہی پرچے ہوئے ہوئے میں ایک نا نہیں لینا معذرت نہ لے حاجی صاحب بڑے دلیر ہیں اللہ انہوں نے اس طرح دے وہ لکھ دینو جتھے حسین پاک دفن ہے نا 40 میل 40 میٹر یا 40 کو یا 40 قدم دی حدود اربا دے وچ نا سراؤنڈنگ دے وچ کتا بھی اتھے مر جاوے نا تے کتا بھی جنت جائے گا وہ اس تو آندے نا علی دے نوکراں دے نار رلن آلا کتا اگر جنت تے جا سکتا ہے تے علی دے پتران دے نار نہیں بولے نے انہاں دی دل ٹھیک ہے اسی انکاری نہیں سانو اسی خدا دی سو سانو انکار کوئی نہیں علی پاک تے تو ساڈے ماں پیو قربان علی دے قدمہ دے خاک تے ساڈا سب کچھ قربان اسی خدا دی عزت دی قسم ہے سانو موقع ملے تے اسی آنے ہوئے او بخت والے لوگ لوگو جنہاں دا نارا انج نہیں ذرا رل کے او بخت والے لوگ لوگو جنہاں دا نارا کریم رب دے حبیب جانی نو سب تو پیارا جے کرنا چاندے تو عبادت علی دے چہرے دا کر تصور شیران دا کعبہ ہے ماں کے اندر دلان دا کعبہ علی نال جیندہ رجوع چنگا کوئی نہیں اصل ہے جو اس بندے دا لہو چنگا کوئی نہیں نام علی سن کے موچا بٹاوے یا بندہ غلا دے یا پیو چنگا کوئی خدا دی عزت دی قسمیں کوئی ماں او پتر جمعہ ہی نہیں سنیا تو ود علی علی کر جاوے کیونکہ سنیا علی علی کرنا ہے قرآن چوں یا مدینے والے دی سونی زبان او میں چوں مولوی پہ پوچھے اینا تو اے تے پوچھیا کار جدو علی خلیفہ بنیا اومیں کیتا ہاس جی میں ابو بکر کیتا نہیں بول دینے توجہ ہے او میرے امام دا جڑا پوترا نا امام جعفر صادق آپ علی لوگ ہیں تے کچھ بندے پوچھن آئے
بڑی مہربانی حاجی اور اس دن بھی مونا تحقیق کر کے آیا وہ پوچھن آئے نا انہاں شیخین دے بارے کچھ مناسب گفتگو نہ فرمائی چونکہ مہمان دی حیثیت نہ لایا سید زادے سونی گل کیتی پنڈ جو چودھریاں دے رولے ہوئے کدی میراسیاں بھی مکائن نہیں توجہ ہے نہیں بولو کوئی بیٹھا تو رینج نہ ہوئے ہاں توجہ ہے یہ نہیں وہ امی ابا لڑ پہ نا وہ لڑدے پیان تو چاچا آ گیا میں نے موڈا لا کے آندہ جاگدہ ہیں میں جی جاگدہ پیان جنے او جو لڑدے پیان تے چھڑایا کیوں نو میں کیا انہاں تو انہیں راس جانا نہیں بول لے نہیں سر انہاں تو انہیں او بڑیاں دے او میانم امت دے عظیم ترین ہستیاں دے آپس دے چھوٹیاں موٹیاں محبتاں آنو ان دے وچ کوئی میراث پونا نہ کرے وہ کل بھی سچے تے آج بھی سچے توجہ ہے یہ نہیں انہاں دیاں عزتاں تے میانم ساڈے ماپے قربان خدا دی عزت تے جلال دی قسم میں چیلنج کر کے جا رہے ہم تحقیق نال کر کے جا رہے ہم مصطفیٰ دے سارے صحابہ نو سلام ہے پر جتنا امیر المومنین خلیفۃ المسلمین خلیفہ ثانی عمر فاروق نے جتنا اہل بیت دی نوکری کیتی کوئی کر کے بھی کھا گیا خدا دی عزت دی قسم ہے آپ تا اہل بیت دی اتنے محب گل سناواں ٹائم منجوور ہو گیا ہے بولو سبحان اللہ او حسن پاک یا حسین پاک مسجد نبی تشریف فرما ہوئے اللہ دے گھر حاضر ہوئے حاجی صاحب تے اس حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خطبہ ارشاد فرما رہے ہیں سید اگے آیا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا یہ جب بابا تا لے آؤ او میں نے آخیا حاجی اور بھئی یہ ٹالی تے ککر تے کیوں نہیں بیر لگ دے میں کہا چاچا بیر دینا انہاں دی صفت چی نہیں شامل بول لو نہ جا میں نو اے دسو ہے موبائل دے بھی کاکا میں نو اے دسو کوئی شے اگر کسی جگہ تے ایگزسٹ کرے تے ان دے ہومن دی کچھ دلالت ہوندی ہے یا نہیں ہوندی مثال دے طور تے چونکہ میرا کام میں پڑھنا پڑھانا اے جناب اے موبائل جیب وچ پایا ہے دستا پیا سارے نو حاجی اور میں پوچھ دین ڈاکٹر صاحب تھوان کیویں پتہ ہے بھئی تیری جیب وچ موبائل ہے میں آخنا حاجی صاحب بھارا لگدا پیا حاجی ہونا پھر پوچھا ڈاکٹر صاحب تھوانوں کیویں پتہ ہے موبائل میں کہا جی سینے نہ لگدا پیا ایسا کہ تو موبائل دی مثال دیندا پیا کسے ہور شے دی دے میں کہا جی حاجی ہونا ورف دا کولا مینوں دتا میں پھاد کے گھر لئی جانا حاجی ہونا میں تو پوچھا یہ ہاتھ وچ کی ہے میں کہا جی ورف ہے جنہیں کیویں پتہ لگا میں کہا پہلے تو ٹھڈا لگا دعا اکھی نال ویکھیا تے پتہ لگا ایویں گل ہے بھائی جان وہ مختلف فروٹ کھادے اکھی بدھیاں ہوئیاں وہ جڑا آم بانگ محسوس ہے آم بے توجہ ہے یا نہیں کوئی بھی حاجی صاحب چیز ہے نا وہ اپنے ہومن دا دی غمازی کر دیئے اپنے ہومن دی ترجمانی کر دیئے ریپریزنٹیشن دین دیئے ہاتھ جڑے ہوئے میں کمزور بندہ ہاں علی جو ہے بقول تیرے کول تے میں نشانی بھی کھا نہیں بول لے نہیں تو جو آنا علی ساڈا حسن ساڈا حسین ساڈا میں ٹھیک ہے اسی تارا دھریا ہویا کوئی بٹوارا ہے ہی کوئی نہ تو ثابت کر ہے جی علی ہے علی ساڈا میں کہا جی علی تھوڑا ہے نا تے ولی بھی کھا نہیں بول دے نہیں جی وہ اسی سارے ولیاں میں کہا منہ ہی تھوڑے دستے خدا دی عزت تے جلال دی قسم ہے مشکات شریف دی حدیث پاک میرے کریم نے اشارہ میں علی تو روشن چہرے آلیاں دا سلاریں رہنمائیں رہبریں جنہ دے ایتھے بوتھاڑ دسیں توجہ ہے نہ علی علی نماز نہ علی علی زکوٰۃ نہ علی علی روزہ نہ علی علی قرات نہ علی علی اذان نہ علی علی قرآن نہ علی علی رمان تے تو کی دعا آ گیا ہے توجہ ہے ہاں مہمان توجہ ہے نانا علی نو منن واسطے علی دی مننی پوندی ہے علی کہندا ہے او چور ہے او کمینہ ہے او مفتری ہے وہ گھٹیا ہے میرا دل کردا ہے ان میں کوڑے علی سزا دے ماں سونا علی کہنو فرمایا جڑا ابو بکر تے عمر تے مینوں بتاوے
بولو بولو سبحان اللہ. ماشاءاللہ. بن یار نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. آخری گلاں کر کے اجازت چاہواں. میرے کریم نے فرمایا علی حق دے نال ہے تے حق علی دے نال ہے. میرے ایک حدیث یاد آ گئی سنا. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد میں دیہاڑے قیامت دے جتنے بھی سچے حسین ابو بکر دے پیچھے حسین، جتنے بھی عادل حسین عمر دے پیچھے حسین، جتنے بھی صاحب حیا حسین عثمان دے پیچھے حسین، تے جتنے ہی سخی حسین پیر علی دے پیچھے حسین. بھائی جان گل سمجھا. میرے کریم نے ارشاد فرمایا بھائی جان توجہ اللہ آپ نے عزت دے. بھائی جان جمعہ میرے کو اکثر پڑھ دے لو. میرے کریم آقا دے علماء اللہ دا محبوب فرماتا ہے علی حق دے نال ہے، حق علی دے نال ہے. اے سانگا اجدا نہیں کہ ایک جڑے ہاتھ پھدیا ہویا، نا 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 اے ہاتھ دوواں پاسوں. بھائی صاحب مہربانی کریا ذرا ہاتھ پھدیا ہویا دوواں پاسوں، اے کہیں نہیں اے دو میں بھی پھدیا ہویا ہے تے حاجی صاحب علی حق نو پھدیا ہویا ہے تے حق علی نو پھدیا ہویا ہے. نہیں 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 اے دو میں ایک دوے نو چھڑ دے نہیں. فرمایا اے میں جنگی اچ جنگی پا کے زمانے نو وکھا کے سردیاں نو ٹھرا کے علی حوض کوثر دے میرے نال آ جس. اور سنو میرے کریم آقا دے غلاموں حضرت سیدنا علی المرتضی حق دے نال انتحاق جدو 2.5 کم و بیش 2.5 سال دی خلافت ابو بکر صدیق دی آئی 3550 نمازاں علی نے ابو بکر دے پیچھے پڑھی. لکھ لو میں لکھی بنا 3500 تکیہ کیتا رکھیا ہے. او مکھا نہ پھیٹو تویں جیڑا اندرو ہور تے بارو ہور اے علی ہے. خدا دی عزت جلال دی قسم علی نو چوڑیاں مارن والے انہاں دی جرتاں تے کوئی نہ گلاں کیتیاں. علی یہ تے تیرا حق ہے، علی یہ تے تیرا حق ہے، علی یہ تے تیرا حق ہے. میرے کریم نے فرمایا علی نے فرمایا خبردار جے میرا حق ہوندا تے جدوں مصطفیٰ نے فرمایا مرو یا ابا بکر فل یصلی بالناس. نہیں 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 بول دے نے علی کرم اللہ وجل کریم نے بھی فرمایا بھی میں اوتھے ہی ساں. حضرت امام حسن نے بھی فرمایا بھی میں اوتھے ہی ساں. ساڈی موجودگی وچ حضور نے فرمایا ابو بکر نماز پڑھا. مسیرہ اللہ تیری عزتاں سلامت رکھے. پھر ایک کری نہیں 13 میری کتنی میری 13 ٹائم میرے کریم نے 13 میری ابو بکر نو مصلا دیتا. پیر علی فرماتے نو دو مائیں بھی اوتھے عمر بھی اوتھے جامع القرآن بھی اوتھے تے ابو بکر نو جدو مصلا ملتا پیا سانو شک کوئی نہ. میری امت چوں افضل ترین شخص دا نام ابو بکر ہے. عمر بھی اوتھے تیری مصلے تے عمر چڑھ گیا. عمر آ گیا مصطفیٰ نے جلال فرمایا ہٹ عمر میرے ابو بکر دے ہوندیاں تیری جرت کیویں پئی ہے میرے مصلے تے. میں بس آئی آخری گل کر کے اجازت کوئی چس آئی ہے یا نہیں. اللہ آپ نو عزتاں دے. 3550 نماز 3550 نماز مرتضیٰ نے حیدر کرار نے یار غار دے پیچھے پڑھی. اوے ابو بکر نو جیڑا
جڑا امام منے انہوں مرتضیٰ آندے نہیں. ابو بکر نو اپنا امام برحق جڑا منے انہوں حسین آندے نہیں, انہوں حسن آندے نہیں, تے انہوں پائنتن پاک بھی آندے نہیں. کیڈا مان ہے مصطفیٰ نو. گل سنو چاسم دی پئی خدا دی سو, اے تھوڑے نورانیت دا کمال ہے. او جیڑا مصطفیٰ ابو بکر دی چھڈی ہوئی نو پورا کرے, کیڈا مانا مصطفیٰ نو ابو بکر تے ادھی پڑھائی کھلا ہا, مصطفیٰ پیچھے ہی نیت کھلاری. تو کیویں دا مقتدییں جینو مصطفیٰ امام مان جاوے انہوں ہی تا ابو بکر. تے پھر جی آؤ پھر حضرت سیدنا ابو بکر صدیق پھر عاشقانہ صحابیہ وہابی نا ایسا صحابیہ جدوں وہ مستغرق ہو کے اللہ دی نماز اللہ دی عبادت پچھو عاشقاں کیا ہٹ تلیاں ہوتے ہیں پٹھے ہیں مارے, میرا دوسرا ہیں مارے. ابو بکر پھر اللہ دی عبادت مجھے کیا خبر تھی رکوع کی, مجھے کیا پتا تھا سجود کا, تیرے نقش پا کی تلاش تھی جو میں جھکا رہا نماز. ریاضت نام ہے تیری گلی میں آنے جانے کا, تصور میں تیرے رہنا عبادت اسے ہی تو کہتے ہیں. اے منزل سنہری عشق دی میں سنانا بھائی صاحب اللہ تھانو اس طرح دے وے ایو جے بزرگ سامنے ہمیں تو دل باغ باغ ہوندہ ہے. توجہ ہے وہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم تشریف لائے. ابو بکر تو مسلح چھڑیا, ابو بکر مسلح چھڑیا, ابو بکر مسلح چھڑیا, ابو بکر مسلح چھڑیا. جدو چھڑیا مصطفیٰ اگے تشریف لے گئے. مصطفیٰ شروع تو نہیں پڑھائی, یار بول لو نا بڑی مہربانی. ہن شان صحابہ مینوں تینج دی ہم دی اللہ اجتاں دے وے. توجہ ہے ایک طریقہ کار ہے. ابو بکر اگر کوئی بابا جی نقش ہوندا مصطفیٰ فرماندا میں ہن آیا دوبارہ نیتو کعبے دے رب دی قسم ابو بکر دی ٹوری ہوئی نو جیڑا پایا ہے تکمیل تک پہنچاوے اونوں مصطفیٰ نے. نماز بڑی مہربانی, نماز سر مکمل ہو گئی, نماز مکمل ہو گئی. کریم اقدس صلی اللہ علیہ وسلم دا حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ تو مروی ہے. کریم اقدس صلی اللہ علیہ وسلم فوراً پیچھے ہٹ دے سن. نماز پایا تکمیل تک پہنچتی. میرے مصطفیٰ رخ نور رخ ودہا اپنے غلاماں نو تو وجہ میرا یار نے ڈٹھا جنو ویک کے چند شرماوے ادھی راتی دن چڑھ جاوے جے او سونا مختو نقاب ہٹاوے بجلی ڈردی لشک نہ مارے متاں بے ادبی ہو جاوے جے او سونا جاوے سیر چمڑ لئی رب اپنا عرش سجاوے توبہ توبہ حسن سجن دا جھال نہ جلی جاوے نین نشیلے مست رسیلے جدو سونا وچ کجل سہاوے آنکھوں گرے تے انج پیا جاپے جی میں کوئی میں کھانا کھل جاوے علم خدا نے اتنا دیتا اقنا وچ نہ آوے عقل خدا نے اتنی دیتی علمہ وچ نہ آوے آدم ایڈا سونا ماہی سن اور کدرے نظر نہ آوے وہ اس لیے کہ کنہ سونا رب سونے نو بڑھایا تے سونے انج نہیں مزہ آمدہ میرا پتر جاگو جا کے آنکھو کنہ سونا رب سونے نو بڑھایا تے سونے سونے ورگانا سونا کوئی آیا تے سونے دے مان ٹوٹ گئے قد کاٹ سونا تے سونی بناور سونے تے مقدی ساری سجاور مصور ماسا قصر میں چھٹی بڑی ریجنل سونے دی تصویر کھٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا بنا کے محمد قلم توڑ دیتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق جی ٹائم بڑا ہو گیا جی میں ان سمیٹا گا گاج کے سبحان اللہ اللہ اکبر کبیرہ میں نو اے تدسو جیڑا بھی صاحب اولاد ہے وہ اپنی دھی رانی واسطے کیسا انتخاب کردہ یقیناً پوچھنے والا سوال ہی نہیں پیو دے جگر دا ٹکڑا ہوندا ہے تو مصطفیٰ دی شریعت ہے نا وگرنا کیوں کوئی پیو اپنی دھی رانی دا سر دا وال بھی پٹ کے کسے نو نہ دیندا
تیاں ایڈا سچا تے پیارا رشتہ ہے ہاں جی اوے سر جی میں کی تھانوں دساں جس عثمان نو مصطفیٰ اپنے جگر پارے دے وے انہوں ہی تجامع القرآن آندے ہائے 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 او خدا دی عزت دی قسم ہے جانورانو پتہ لگ جاندہ ہے بندے دی کی کیفیت ہے گال تا بڑی ڈاڈی لمبی ہے میں 2 منٹیں سناواں سر مصطفیٰ جان رحمت دی سونی سچی با برکت لا رہے بے عیب کچاری لگی ہوئی قبلہ سنیا ہے ایک اوٹ بنا آیا سر جی اوٹ بنا آیا اوٹ بھانا ہویا آیا سونے دے قدمہ تے سار رکھیا سونے دے قدمہ تے سار رکھیا تے منہ چ کچھ بڑ بڑایا مینوں سمجھ نہ آیا کہ اوٹ نو کہے دسایا ایو امام الانبیاء حاجی صاحب اگے گل کردے پین چاچا اوٹھ نو پتہ لگ گیا آئے محبوب خدا ہے جبریل نو نہ لگا لجپال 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 تیرے پیر سیال فرمایا روٹیاں دا لگا پیا ہوئے نا ڈھیگ ہائے ہائے روٹیاں دا لگا پیا ہوئے نا ڈھیگو 17 18 19 20 22 35 36 39 49 گنتی اڈی نہیں صحیح ہوں دی توجہ ہے این لگا پیا ہوئے کہ اتوں ایک روٹی او چاہوے جڑا یاراں دا گستاخ ہوئے پیر سیال آندہ ہے پچھلیاں نہیں مرضیاں نہ چھاڑیاں میں ہوں کچھ پردے چی عرض کرنے ایک کتو چاہوے کتا خدا دے سو تھوڑا پلیت ہوندہ ہاں بولو یار سبحان اللہ اللہ اپنو اس طرح دے وے گل کی ہاں اٹھ آ گیا اٹھ مدینے والے کو سدھا مینوں چاس بڑی آئی ہے میں گل سنائی نا چاس بڑی آئی میں کہا او بھلدا نہیں چوں ٹنگا والا نہیں بھلدا تے فرشتیاں دا سلطان اللہ اس طرح دے وے اللہ تھانو سلامت رکھے امام سیوطی کہندے سدھا آیا بڑ بڑایا قدمہ تے سر پایا پا کے زمانوں نے وکھایا سانو پتہ ہے مکڑی ہے تے ایتھے نہ دن نہ مہینے تے نہ سال تے توجہ ہے یا نہیں سونے کریم نے فرمایا تو کھلو رو میں ہاں نا I am here don't be afraid of I am here ہاں اللہ اکبر کبیرہ اے دے غلام میرے کریم آقا دے علماء اٹھ مدینے والے دے پیچھے آ کے کھلو گیا اٹھ بڑا سیانا جے اٹھ مدینے والے دی مل گئی سائی مدینے والے دی مل گئی چاچا مینوں سدے خیرا نہیں جی نبی کچھ نہیں کر سکتا میں کہا پٹواری کچھ نہ کرے تو انہوں نے نکلو بھیڑا تو فرادی نہیں دی پتی توجہ ہے اب پٹواری تو فرد نہ حاجی صاحب دی پیوانا تو پھارے گئے میں کیا سرکار پٹواری نو اختیار دے کے گل دیئے تے رب اپنے یار نو اختیار ہی نہ دے تو سنے جوڑے عرشاں تے جا جاندہ بنا گٹکاں خجوراں اگا جاندہ ڈبے سورج نو واپس ہٹا جاندہ چان نو دو بڑھا جاندہ تے پتھراں نو کڑمے پڑھا جاندہ اللہ اپنو اس طرح دے اٹھ جی آیا جلدی نہ مصطفیٰ نے فرمایا پیچھے آیا ادو 4-5 بندے ہاتھ چ رسی تے چھرا ہاتھ چ رسی تے چاچا کھنجر لئی وتن میرے کریم نے فرمایا کیویں آئے ہو عرض کردہ سونے آئے اٹھ جڑا نہ چھوٹ کے آ گیا ہے تے یہ نو پھدن دے ودے سے کریم نے فرمایا اے ویچنا نے ہاں ویچنا نے او کریم عرض کردیں سونے تم بھی ساڈا اسی بھی تیرے جان بھی ساڈی مال بھی تیرا سب کچھ تیرا سونے اساں بھی تیرے مال بھی سونے تیرا جان بھی تیری سب کچھ تیرا تیرے اتوں واریا ہن تے راضی ہو جا عرشاں دے لوڑیا ہاتھ جوڑ کے عرض کردا ہے عرب دے جاجا کعبے دی حاجا نبیاں دے جاجا غریباں دی کاجا بھردے دل دے دا سردارا امت دا غمخارا مدنی مدھارا صادق دے امینہ در یتیمہ نازنینہ سید المرسلینہ اے رحمت للعالمین محبوبہ ہم بھی تمہارے ہمارا مال بھی تمہارا ہمارے بچے بھی تمہارے ہماری جان بھی تمہاری سونے
اللہ سونے نہیں بولنا. میرے کریم نے فرمایا میرا حکم ہے بول. وہ جوان اگے ود کے آتا ہے کریمہ ہن تائیں اندہ مول نہیں لوایا پر جدو اے جوان اپنے مول لوایا 300 درہم یا دینار ڈھیلے آن فرمایا بلال جی امنا دلال اینو 500 دے دیو. وہ لوگ جو کہتے ہیں کہ ان کا کرم ہے محدود ان لوگوں کی باتوں میں نہ آ. مانگ ذرا اور بھی کچھ مانگ. کمبلا ٹبورے وہ کچھ دے نہیں سکتا. میں کیا سیر چاہے تو رب قبلے بدل دیتا. قد نرا تقلب وجهك في السماء فلنولینک قبلۃ ترضاھا. کوئی می وریا کستوریاں دا جدوں یار نچوڑیاں زلفاں کعبہ ادھر بنیا سائم جدے یار نے پھیریاں زلفاں. اللہ اپنو عزتاں دے وے. کریم قد علماء میں گل سمیٹ رہا ہوں. میرے کریم نے فرمایا وچ دیو 500 درہم دیتے. وہ لے کے جاویں لگے. میرے کریم نے فرمایا انتا حرٌ تو ہن آزاد ہیں تو بری ہیں. آندا ہے سونیا ہن بری نہیں ہونا ہن نوکری چلانا ہن نوکری. میرے کریم نے وہ جاندیاں پیاں نو سدیا بھی ہٹو نہ پیچھے ایک گل تے دسی جاؤ. فرمایا کدوں ارادہ کیتا ہے کہ انہوں ذبح کرنا ہے کنوں ارادہ کیتا ہے کہ انہوں ذبح کرنا ہے. عرض کیتی ہے سونیاں اجے صبح ہی اندر بہ کے کیتا ہے یہ تا باکتے ہا. سونیاں کی آندا ہے؟ کریم فرمایا یہ آندا ہے میں جدو جوان ہاں ادوں کام لیندے رہے تے جدو بڈھا ہو گیا ہوں ذبح کرو نو حیران ہو گئے. سونیا اینوں کیویں پتہ لگا. فرمایا آندیاں جاندیاں ساتھے نظر رکھدا جڑا نبی نو ویکھے اونوں غیب دا پتہ لگ جاندا تے جڑا رب نو سر دیاں اکھاں نال ویکھدا. نہیں بول رہے نے نا جی توجہ ہے یا نہیں؟ اللہ اکبر کبیرہ. ہوں پھر اگلی گل بھی تو سنو نا. یہ ناز یہ انداز ہمارے نہیں ہوتے گردامن میں ٹکڑے تمہارے نہیں ہوتے. بے دام ہی بک جائیے بازار نبی میں اس شان کے سودے میں خسارے. میرے کریم نے فرمایا تو آزاد ہیں دل کری تے رہو دل کری جتھے مرضی چار سارا مدینہ پہ آتے انہوں کوئی نہیں پوچھتا. وہ کھلو رہا اٹھ موڑ کے مصطفیٰ دی چہرے دی زیارت کر کے آندا ہے سونیا میں دعا دینا چاہنا. میں دعا I would like to offer a prayer for you and your ummah. I would like to express my deep feeling, emotions and sentiment for your ummah. سونیا میں تیری امت واسطے کچھ اظہار خیال کچھ اچھی فیلنگز کچھ احساسات پیش کرنا چاہنا. میرے کریم نے فرمایا tell me. He replied that. توجہ ہے یا نہیں؟ اللہ اس طرح میں نے ایک بچہ پہ آتا استاد جی تسی انگلش بول دے ہو زیادہ نہیں بولنی. توجہ ہے یا نہیں؟ غلامو میرے مصطفیٰ دا اٹھا دا سونیا اللہ تیری امت دی بخشش فرماوے. اللہ تیری امت نو مردے ہویا کلمہ نصیب فرماوے. اللہ سونیا تیرے یار وستے رہے. اٹھ نو کائیں دسیا ہا کہ نبی امت واسطے روندا ہے. توجہ ہے یا نہیں؟ نقطہ سر سمجھو نا. ہاں اس چیز دا نا ڈاکٹریٹ ہے. اٹھ نو کائیں دسیا اٹھ نو پتہ لگ گیا وہ اے دسو مدینے والے دا امتی بھاویں حقیر ہوئے. وہ حاجی مینوں آکھیا تو اٹھ دی گل کرنا ایڈی ساری کیڑی دسیا آمدے نبی دے غلام پینی اونا جان کے تینوں نہیں لتاڑنا ایویں ربی نہ ہیٹھ آ جاویں. کیڑی دا کیدا ہے کیڑی دا نبی دے غلام جان کے کسے دا حق نہیں مار دے. اگر نبی جی بسم اللہ اگر نبی دے مقتدی دے غلام کسے دا حق نہیں مار دے تے عمر زہرا دا حق. وہ بڑھی مائی روے پئی اتوں عمر آگے گل مک گئی. وہ بڑھی مائی روے پئی اتوں عمر آگے فرمایا کی ہویا عرض کیتی امیر المومنین مٹی نو ہے بھونوں کیوں نو سمجھیندا میں ڈٹھیاں میرا تیل پی گئی ہے میرا دودھ پی گئی ہے. عمر نے ڈنڈا اگے لیا ڈنڈکا اگے لیا فرمایا کڈھنی ہے یا دو لاواں
یا تیرے اتنے بے نمازی نو دفناواں اس آخیا سونے یہ ظلم نہ کری ہنے دینیاں جیڑا عمر بڑھڑی دا تیل زمین نو نہیں کھاون دیندا مصطفیٰ دی جان دا حق کھاوے سی نا اے سنارا بھیڑی یہ نو پتا کوئی نہیں بڑے یار بیبیاں یارا اچھا کہ وہ کوئی تقریر بڑے یار بیبیاں یارا شک ہے تو ٹول ملینے میں کھجوڑ مزارہ دا بڑے یار بیبیاں یارا 3550 نماز علی کہندے پیچھے پڑھیے بول لینے مولوی تو یار بول 3550 ایو میں حاجی صاحب کتنی جی چنگا علی دا سجونے چنگا علی دا یہ نو چاچا پتہ لگ گئی او مومن کوئی نہ تے علی نو کوئی نہ پتہ مایا نا موسو مجازی جے نو بھیڑ نو جڑا باہر بیٹھا انہوں پھاد کے لتر مارے بھئی چبالا تو کی بیڑی بوڑی بنا وہ علیاری جے آنا انہوں لتر مارو بلائیوں ڈکو انہوں وہ تو پاکان دی شان گستاخی کیتی بیٹھا چنگے منن والے اگاں سر سنیا ہے علی نے عمر دے پیچھے 18,637 18,637 نمازاں کہیں دے پیچھے ہاؤ اولڈ آر یو بڑھڑے پوچھا ہاؤ اولڈ آر یو اس آخیا ابا اندہ مطلب کی اس آخیا تیری عمر کتنی ابا مینوں نہیں چنگا لگدا فرمایا وچوں کٹ چھڈ توجہ ہے یا نہیں میں سمجھا نہیں سکیا ایسا 18,637 نمازاں علی پڑھدا ہے کہیں دے پیچھے